السلام علیکم دوستو، میں شاہد بلوچ تے تساں دے پے میرا یوٹیوب چینل اپنا دیس پنجاب جی۔ تو دوستو اج دا ولاگ کرنے ہیں شروع۔ اج میں آ چکا زمین تے تساں دے پے وے ادھر سائڈ تے بورنگ چلیا ہوا ہے۔ اگر تو کو ساری ویڈیو اچھی لگے تو ویڈیو کو ضرور لائک تے شیئر کرے سو، تے سارے چینل کو ضرور سبسکرائب کرے سو۔